گئے ہیں فقیر کول پوچھیا جڑی گل فقیر کیتی اجازت ہے جناب نو سنائیے فقیر آ جائے دل کرے ٹھیک سنی میں آپ ہی پینا دو جان پیا کہنا آخو علی حق
ਆਦਮ ਫਤਵਾ ਲਾ ਦੇ ਸਾ ਸਾਈ ਫਰਮੇਂ ਦਾ ਤਾਰਫ ਕਰਾ ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਦੂਜਿਆਂ ਜ਼ਾਕਰਾਂ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਨ ਲੱਗਾ ਆਪਣੀ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗਾ ਮੇਰਾ ਸਾਰਾ ਜਸ਼ਨ ਇੱਕ ਪਾਸੇ ਇਹ ਜਿਹੜੀ ਗੱਲ ਮੌਸਮ ਰੁਕਣ ਕਰਨ ਲੱਗਾ ਉਹ ਗੱਲ ਇੱਕ ਪਾਸੇ ਦੂਜਿਆਂ ਜ਼ਾਕਰਾਂ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਆਪਣੀ ਕਰਨ ਲੱਗਾ ਆਦਮ ਫਤਵਾ ਲਾ ਦੇ ਸਾ ਸਾਈ ਫਰਮੇਂ ਦਾ ਤਾਰਫ ਕਰਾ ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਕਿਉਂ ਫਤਵਾ ਲਾ ਦੇ ਸੇ سرکار دا ایک نوکر ہے نام بودلا بہار ہر دروازے جاندے صدا کردا ہی حق نظر اللہ نیاز حسین طارق بھائی ہر دروازے تے جا کے صدا کردا ہی حق نظر اللہ نیاز حسین او جڑے کلندر سرکار دے نوکر انہاں دے وقت تو پہلے آ جاندے ہیں باہر نیاز لے کے لو جی تے جڑے دشمن آن انہاں آکھیا بودلے نے کی صدا دینا ہے اے میرے ممبر تے دوویں ہاتھ نے اس میں ممبر دی عزت دی قسم ہے انشاءاللہ تیرے اندر حسین وسدا ہوے صحیح داد میں باہر کڈ لینی ہے جملہ سن کے چپ کر جائے ایتھے جا کے چھڑ دے سا ایڈی وڈی گل کر لے انہاں کہ کی صدا کرنا ہے بوزلا دا حق نظر اللہ نیاز حسین انہاں کہ رک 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 اے پھر آکھ حق نظر اللہ نیاز حسین انہاں کہ بس صحیح گل ہے اک دے وچ لفظ حسین کڈ لوے نا نیاز تے ہور وی دیاں جملہ سننا جی جملہ نہ لفظ حسین کڈ لے تے نیاز ہور دے سا وچ لفظ حسین کڈ لے تے نیاز ہور دے سا وچ لفظ حسین کڈ لے تے نیاز ہور دے سا وچ لفظ حسین کڈ لے تے نیاز ہور دے سا مولا صاحب صاحب لے کے آخری حلالی مولا تک نیاز وچ لفظ حسین کڈ لے تے نیاز ہور دے سا او چوکی باگ تے ماں پتا زمین نہیں میرے سامنے پے میں کہ حسین سے کر سامنے بیٹھ کے چپ کر جائے ماریا جاسے مار ہے انا کیوں ماریا جاسے ادا زندگی آئی مرشد دی جملہ کھا گئے ہو تسی ماریا جاسے کیا زندگی آئی مرشد دی مار دیتا گیا ٹکڑے کر دیتے گئے کتاباں پڑھ گئے سر ٹکڑے نہ آئے پک گیا سر پکیا نہ کچھ بندے کھا بھی چھڑیا اور جنہیں بندہ کھا دیا اج بھی سندھ نسل موجود ہے ناف تو اتنے اتنے گل تو کھلے انہوں نے جسم سے نشان اجے بھی موجود ہے ایسی گل ہے جی جہاں ٹائم تو بوتلا کلندر کو واپس آتی اس ٹائم تو نہیں آیا تھوڑی جی دیر ہوئی ہے تو مرشد نو سکھ ہوئی ہے مرید دی انشاءاللہ کسی کا کوئی ہوگا صحیح مولا رزق سے اضافہ فرمائے انشاءاللہ کسی کا کوئی ہوگا صحیح کلندر ساتھ ماریا بوتلا جملہ میں ہونا کھڑا لگا نتیجہ دین لگا کیڑا بندہ نارل سی کیڑا پیچھے رہ سجن گل نصیب دی اوئے ہوئے کلندر سرکار آکھے ہن کی پروگرام ہے سکھا سرکار میں کاسا بھی دیو اے پانچ سات ملنگ بھی مینوں نال دیو کاسا بھی لب ہویا ملنگ بھی لب گئے ملنگاں نوں وعدہ ہے صدا سب تو پہلا میں کرنی ہے تساں نہیں کرنی جتھے میں صدا کرنی ہے اوتھے تساں کرنی ہے ٹردا رہیا ہے اگے اگے بودا پیچھے پیچھے ملنگ ہیں دروازے چھٹدا رہیا ہے گلیاں چھٹدا رہیا ہے آواز نہیں لا رہا صدا نہیں لا رہا گلیاں چھٹدا رہیا ہے گلیاں چھٹدا رہیا ہے دروازے چھٹدا رہیا ہے صدا نہیں لا رہا ملنگ حیرانی نے پریشانی اللہ جانے بودلا کے دروازے تے جا کے صدا لا سی ممبر حسین دی قسم ہے جنہ بندیاں بودلا نو ماریا ہے انہاں دا منہ کھڑکا کے دا ان کا صدا بارا جو حق نظر اللہ نے علی حسین بندے باہر آ گئے بندے باہر آ گئے انہیں کہ بودلے
کہ بوتلے دی روح ہے اس کے ہاتھ لا کے دیکھ لو میں آپ ہی ہوں ہاتھ لگا کہ ہے تو بوتل ہی ہے انہیں کہا تین تے اپنے ہاتھوں نال ماریا ہے تین تے اپنے ہاتھوں نال ماریا ہے میں کہتا کملی ماں دے بچیاں مارن